تمام یا باب ذوق اور محبت نہ درود پاک دا نذرانہ پیش کر لو۔ پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ ذوق سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ آ پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، او مل کے سنا سارے سنا نعرہ علی دا، پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، او پڑھنا قصیدہ۔ زہرا دا شوہر پیراں دا پیرے، میں کیا ڈساوا او کتنا امیرے۔ سبحان اللہ تیرا اچھا اچھی آواز دے نال، یہ استاداں دی تقریر سنی نے سبحان اللہ چھ کیا آخری پوسی اچھی آواز دے نال۔ زہرا دا شوہر پیراں دا پیرے، میں کیا ڈساوا او کتنا امیرے۔ زہرا دا شوہر او پیراں دا پیرے، میں کیا ڈساوا او کتنا امیرے، او کتنا امیرے۔ تحت سرا تو عرش اولا تئیں، تحت سرا تو عرش اولا تئیں، اے سارے دا سارا، او سارے دا سارا رکبہ علی دا، پڑھنا قصیدہ میں حق دے ولی دا، پڑھنا قصیدہ۔ آخری شعر قابل توجہ۔ ایک عام بالے ایک خاص بالے، جڑا خاص بالے او زہرا دلالے۔ ایک عام بالے ایک خاص بالے، جڑا خاص بالے او زہرا دلالے۔ نیزے تے چڑھے کے قرآن سنایا، نیزے تے چڑھے کے قرآن سنایا، سب نو پڑھایا کلمہ نبی دا، پڑھنا قصیدہ۔